لا تدركه الأبصار وهو يدرك الأبصار وهو اللطيف الخبير میں او ذاتا ساری کائنات دی اکھی رل ونجن انجینئر رل ونجن سارے اپنے آلات لے آون دوربیناں کٹھیاں کر لون سارے جدید آلات لے آ کے جی ہر قسم دے آلات دا استعمال کرن کائنات دیاں اکھی رل کے ایک اکھ بنا لون میں اللہ نو کوئی ویکھ سکدا نہیں تے وَهُوَ يُدْرِكُ الْأَبْصَارَ سارے زمین آسمان لے رل کے رائی دانے برابر کوئی شے لکانا چاہاں تا میری نگاہ قدرت کو لکا سکدے وَهُوَ اللطیف الخبیر اللہ ایک دیاڑے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ترائے دیاڑے کھاتا کچھ نہیں اللہ دے پاک پیغمبر بھوک دی حالت دے اندر اٹھن لگے آکھن لگے یار او نکلا اپنے یار در ابو بکر صدیق در او دے کول کوئی کھاون نو شے مل جاوے تا کھاواں باہر نکلے اگوں ویکھیا ابو بکر رم کے آ رہے اللہ دے پاک پیغمبر نو سلام کیتا اللہ دے پاک پیغمبر فرماندے نے ابو بکر یارا کیڑی شاید تینو گروں کڈیا ہے آکھے یا رسول اللہ اخرجن نجو مینو بھوک نے تڑپا دیتا ہے اللہ دے پیغمبر میں آکھاں نکلا محمد رسول اللہ دے بوئے تے جاواں ماں تحت الاسباب کوئی شے پچھاں متا کوئی شے کھاون واسطے مل ونجے میری بھوک دا علاج ہو جائے نال سونے دا دیدار ہو جائے اللہ دے پیغمبر آکھے ابو بکر خدا دی قسم میں بھی ایا سوچ کے نکلیا ہم کہ میں تیرے علاوہ تو نکلے میرے علاوہ چل یار دوویں چلیے عمر در جڑے ویلے دو چار قدم ٹرن تا اگوں ویکھے آ رہے عمر اللہ دے پاک پیغمبر فرماندے نے عمر کیویں آیا آکھے یا رسول اللہ اخرجن الجو مینوں بھوک کڈیا کروں میں آکھیا چلا محمد الرسول اللہ دے چہرے دا محمد الرسول اللہ دے چہرے دا دیدار کراں ساڈیاں تے بھکھاں تیرے چہرے دا دیدار کر کے لے جاندیاں سونیا اس وقت میں نکلیاں اللہ دے پاک پیغمبر آکھیا یار گل سنو مینوں یاد آ گیا او ساتھ مینوں کتنے دیاڑیاں تو آدائی اللہ دے پاک پیغمبر جی کدی آؤ ہاں میرے گھر میں تواڈی خدمت کراں میں تواڈے واسطے کھانے بناواں میں تواڈے واسطے دسترخوان بچھاواں میں اپنیاں ریجاں لاواں کیونکہ میرے مرضاں دی دعا مل جائے میری حسرت پوری ہو جائے اللہ دا پیغمبر آوے خدا رحمتاں دی جاتی پاوے تساں آؤ تا صحیح آؤ یار چلا ساتھ اللہ دے پاک پیغمبر سجے پاسے نال کلاوا دیتا ہے ابو بکر نو کھبے پاسے نال کلاوا دیتا ہے عمر نو ٹردے آندے نے پے حضرت سعد دی گلی وچ جڑے ویلے آئے حضرت سعد گھروں نکلدا ہے پیا لیکن سونگ دے پیا اج کوئی عجیب چمکار بڑی سونی مہکار
اج ساڈی گلی کیویں معطر ہو گئی ہے جڑے ویلے جاتی پئی دوروں رسول اللہ تے نظر نہیں آیا اللہ دے نبی نو جلدی جلدی چھال مار کے اپنے لکڑ دے دروازے دے پچھوں بہ کے دروازہ بند کر کے تے اندروں کڑا مار دیتا دروازے دے پیچھے بہ گیا اللہ دے پاک پیغمبر آ کے حاضر السلام علیکم یا صاد بخاری شریف چک ذرا ویکھتا سے محمد الرسول اللہ دا ہاتھ دروازے دے پچھوں ہولیاں کہندا اللہ دے پیغمبر سنیا نہیں دوبارہ دن سلام علیکم یا صاد پھر انجی جواب دیندہ ہے پھر آواز دیتے السلام علیکم یا صاد اور پھر ہولیاں جواب دیتے اللہ دے پیغمبر آکھیا لگتا ہے ساتھ گھر کوئی نہیں رسول اللہ کی فرمایا لگتا ہے ساتھ گھر کوئی نہیں زندہ پیغمبر لکڑ دے بوئے دے پردے دے پچھوں نہ ویکھ سکے ہے نہ سن سکے ہے پردیاں دے پچھوں ویکھن تے سنن والا کون ہے اکا اللہ ہے جڑے ویلے رسول اللہ کیا چلو یار مسیتی چلیے ٹکر نہیں شکر تا کری اللہ پاک دے جا کے سجدے تا کریے جڑے ویلے واپس ٹرن لگین کھڑکار کی تستے اگوں آگے آکے ادا تیتانا فدینا کا او اللہ دے پاک پیغمبر جی میرا ہر شے تیرے تے فدا او محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر آکے سال کدھروں ہیں آکے یا رسول اللہ کروں تے میں تیرا سلام کیتے ہیں تو سنے نہیں آکے یا رسول اللہ سنے آکے سنے ہی تے جواب کیوں نہیں دیتا آکے اللہ دی قسم جواب دیتا ہے نعرہ تکبیر رسول اللہ فرمایا جے جواب دین دو تے میں سن دوں آکھیا سنویں دو تا تساں سن دو او نا سنواون والیاں دیاں سنن والا کون ہے اللہ ہے میں تا تانوں سنایا ہی نہیں اللہ دے پاک پیغمبر جی میں ہولیاں جواب دتے کیونکہ تواڈی زبان اطہر تو دعاواں پیاں نکل دیاں میں آکھیا بار بار نکلن دعائیں بار بار نکلن دعائیں اللہ پاک نے ثابت کر دیتا دس دیتا لوگو پردیاں دے پچھوں سنن تے جانن والا کون ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب ارحمهما كما ربياني صغيرا اللهم حاسبني حسابا يسيرا یا اللہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ ہر پریشانی تکلیف مصیبتات ہمارے سے محفوظ فرما یا رب العالمین یا الہ العالمین ساڑھے والدین جو جڑے جڑے دنیا تو چلے گئے اللہ مغفرت فرما جڑے زندہ نے اللہ صحت ایمان علی زندگی عطا فرما یا رب العالمین ہر پریشانی تکلیف مصیبت آزمائش کو محفوظ فرما یا اللہ دنیا آخرت دیاں کامیابیاں نصیب فرما اللہ دنیا آخرت دیاں کامرانیاں نصیب فرما یا رب العالمین قرآن و سنت دی سمجھ عطا فرما اللہ قرآن و سنت تے عمل دی توفیق عطا فرما مسجدہ مدرسیاں دی حفاظت فرما ملک پاکستان دی حفاظت فرما اللہ ملک پاکستان عدل دا نظام قائم فرما صلی اللہ تعالیٰ علیہ وسلم محمد و علیہ وسلم برحمت